اللہ شاہ صاحب بخاری بھرپور نعرہ دے نال حضرت شاہ جی دا استقبال کرنا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان رسالت، شان صحابہ، جمعیت اشاعت التوحید و سنہ، نوجوانان توحید و سنہ۔ اللہ نہیں اینو نا تھوڑا جا پیچھے کرو، چلو اللہ اللہ لا حول ولا قوة الحمد للہ الحمد للہ وکفا والصلاة والسلام على سید الرسل سید الرسل وخاتم الانبیاء وعلى آلہ واصحابہ الاتقیاء۔ اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم أَوَمَنْ كَانَ مَيْتًا فَأَحْيَيْنَاهُ وَجَعَلْنَا لَهُ نُورًا يَمْشِي بِهِ فِي النَّاسِ كَمَنْ مَثَلُهُ فِي الظُّلُمَاتِ۔ جہاں کہیں یہ کوئی ساؤنڈ والا بیٹھا ہے اس کو کہیں اس کو ایکو آن کرے۔ کمن مثلہ فی الظلمات لیس بخارج منہا کذالک زین للکافرین کذالک زین للکافرین ما كانوا يعملون۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ واجب الاحترام سامعین، ربیع الاول دے مبارک مہینے دے اندر پہلی مرتبہ تھمے والی نہایت مخلص احباب دی پرخلوص دعوت دے اتے
حاضری دا یہ موقع اللہ کریم نے عطا فرمایا ہے۔ ایک صاحب ایمان دی یہ نشانی ہوندی ہے کہ وہ اپنیاں کامیابیاں اور اپنیاں ناکامیاں دے اندر اعتراف کر دیا ہویا اپنے رب دیاں ربوبیتاں دا اعتراف کردا جائے۔ اس واسطے کہ خیر و شر دا مالک صرف اور صرف اللہ کریم نے، اس واسطے کہ نفع اور نقصان دے مالک صرف اور صرف اللہ نے۔ اس واسطے کہ ایک صاحب ایمان دا اس بات دے اتے پورا یقین ہے کہ جدو بھی کوئی پار لگن والا بندہ اپنی منزل تے پہنچتا ہے تو اپنے زوراں نال منزل تے نہیں پہنچدا، انہوں منزل تے پہنچان والا صرف اور صرف کون ہے؟ میں چونکہ پہلی باری آیا نا تھمے علی تو میں جڑے الحمدللہ پڑھیا نا جی تو منو انج لگا ہے کہ میں پتہ نہیں کیڑی بستی چ آ گیا جتھے بندے نظر تے پہ آندے نے پر جیندے محسوس نہیں ہوتے۔ پہلی ملاقات اس لیے مجھے کوئی شکوہ نہیں ہے آپ پہ، سنجیدگی اور متانت زیادہ ہے ماشاءاللہ۔ سبحان اللہ۔ ایک صاحب ایمان دا یہ پورا یقین ہوندا ہے کہ منزلہ تے پہنچان والا صرف اور صرف کون ہے؟ بول دے رہی ہو نال نال، کون ہے؟ ایک صاحب ایمان دا یقین ہے ناکامیاں نال دو چار کرن والا بھی کون ہے؟ ڈبدیا ہویاں نو پار لان والا اللہ، پار لگن والیاں نو پرت کے ڈبون والا اللہ، کنگلیاں نو سوکھا کرن والا اللہ، تے رجیا ہویاں نو کنگلا کرن والا اللہ، علم دے دعوے داراں نو پرت کے جہالت دیا ظلمتاں چ پھسائی رکھن والا کلا اللہ، تے جہالت دے گھٹا ٹوپ اندھیریاں دے وچ پھسیا ہویاں نو اپنے قرآن دا علم دے کے جمال مصطفیٰ نال فیض یاب کر کے جنت دا وارث بنان والا کلا، کھیتیاں اگان والا اللہ۔ بولو نا جو سارے صاحب ایمان بیٹھے ہوتے کون ہے؟ بیجاں نو اگان والا اللہ، کھیتیاں ہریاں برن والا کلا اللہ، عزتاں دین والا کلا اللہ، ذلیل کرن والا کلا اللہ۔ جو عزتاں دین دے فیصلے کرے تو دی علامت یہ نہیں ہوندی کہ وہ کسے نو دنیا دیا جاگیراں دے دے تے آکھے کہ میں انہوں عزتاں دے دیتیاں۔ جدوں کسے نو عزتاں دے تو دا یہ مطلب نہیں ہوندا کہ انہوں شی ورگے پتر جوان دے دے تے آکھے کہ انہوں میں عزتاں دے دیتیاں۔ اور جدوں کسے نو عزتاں دے تے دا یہ مطلب نہیں ہوندا کہ انہوں اپنے علاقے تھمے والی دے اندر سب تو بہتی زمین دے دے۔ جدوں کسے نو عزتاں دے تو ایدی علامت یہ نہیں ہوندی کہ او پتراں نو دنیا دے وڈیاں وڈیاں عہدیاں تے پہنچا کے تے آکھے میں اینو عزتاں دے دیتیاں نے۔ سن دے پہ ہو؟
ڈرتے نہیں ہو گئے ہے بول دے چال دے کوئی نہ کو ہوں نہ کو ہاں نہ کو سبحان اللہ روٹی کھانی جی سبحان اللہ سبحان اللہ ہوں اجنبیت ختم ہو جانی چاہیے نا میں تو ہوں آ گیا تھوڑے کول تے تسی میرے سامنے بیٹھے ہوں اجنبیت کا دی ہوئی ہوں تے ایک دوجے دے ڈھائے چڑھ گئے ہیں اس ہستے کوئی زندہ دلی دا ثبوت دیو جی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جی کسی نو کوٹھیاں دے دے تے اس گل دا مطلب یہ نہیں ہوتا کہ انہوں نے عزتاں دے دیتیاں کسی نو پتراں دیا لینا لا دے تے دا یہ مطلب نہیں ہوتا کہ اللہ نے انہوں عزتاں دے دیتیاں نے کسی نو سواریاں اچھیاں دے دے تو دا یہ مطلب نہیں ہوتا کہ انہوں اللہ نے عزتاں دے دیتیاں نے کسی دی مکان بڑے اونچے بنوا دے تو دا یہ مطلب نہیں ہوتا کہ انہوں اللہ نے عزتاں دے دیتیاں نے کسی نو دنیا دے کسی ٹکڑے دی بادشاہت دے دے تو دا یہ مطلب نہیں ہوتا کہ انہوں اللہ نے بڑیاں عزتاں دے دیتیاں نے کسی نو وزارت دے دے او دا یہ مطلب نہیں ہوتا کہ انہوں اللہ نے بڑیاں عزتاں دے دیتیاں نے کسی دے کارخانے فیکٹریاں چلوا دے اور بڑیاں کمپنیاں دا مالک بنوا دے تو دا یہ مطلب نہیں ہوتا کہ انہوں اللہ نے عزتاں دے دیتیاں نے او میاں ایک صاحب ایمان دا اس گل دے اتے پورا یقین ہونا چاہیے اللہ جدو کسے بندے نو عزتاں دین دا فیصلہ کردا ہے کہ انہوں قرآن دی محبت او دے سینے پا کے اپنے مصطفیٰ دی سچی غلامی دے دیتا ہے سن دے پہ اصل عزتاں دا راز نسبت مصطفیٰ ہے اصل عزتاں دا راز دعوت مصطفیٰ دی قبولیت دا جذبہ ہے اصل عزتاں دا راز بیان مصطفیٰ دی حقانیت دے اتے یقین ہے اس وقت ایک صاحب ایمان دا یقین پختہ ہونا چاہیے کہ جے میں اللہ دی کتاب نل پکی یاری لاں تے پھر میں رب دی جناب وچوں عزتاں دا مستحق بن جاؤں گا اور اگر میں اللہ دے قرآن تو منہ موڑا تو پھر میں ذلیل و رسوا ہو جاؤں گا ظاہری سی بات ہے جنہیں قرآن نال یاری لانی ہے او دی آپو آپ محمد الرسول اللہ دی تابعداری پکی ہو جانی ہے جی جنہیں قرآن نال یاری لانی ہے او دی محمد الرسول اللہ دی تابعداری پکی اس واسطے کہ قرآن دی ہر آیت محبوب کبریا دی سیرت طیبہ دا اعلان ہے پھر سنو جملہ میرا بولنے چالے کوئی نہیں ہو اس واسطے کہ قرآن مجید دی ہر آیت جمال محمد الرسول اللہ دا پرتاؤ ہے جس بندے نے محمد الرسول اللہ دے جمال نو تکنا ہوئے او قرآن دے نال اپنی یاری لا لے قرآن دی ہر آیت چونو محمد الرسول اللہ دا جمال نظر آئے گا جی سبحان اللہ ربیع الاول دے مہینے دے اندر اس گل نو نمایاں کرن دی کوشش امت مسلمہ دے نمائندے کردے رہندے نے اور انہوں نے کرنی چاہیے
کہ رب دیاں عزتاں تو بعد ساری کائنات نالو بہتیاں عزتاں والا رب دا محبوب محمد الرسول اللہ ہے. جڑے جڑے اس گل دے اتے اتفاق کر دیو ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کو. فرشتے پیچھے رہ گئے، آمنہ دا لال اگے لنگ گیا. جبریل پیچھے رہ گئے، آمنہ دا لال اگے لنگ گیا. تھوڑی میری بولی چ فرق ہے؟ اچھا پھر چلیو نال نال چلیو. منو انج لگتا ہے بندے منو کچھ بندے وہ نے جڑے تعجب نال دیکھ رہے ہیں، کچھ بندے وہ نے انج کر کے ویکھ رہے ہیں، کچھ بندے وہ نے جڑے ویکھدے ہی نہیں پے. ایسے مجھے کوئی عجیب سی میری کیفیت بنی ہوئی ہے، مخمصے میں ہوں. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. تھوڑی جی گڈی رواں ہو گئی ہے، ماشاء اللہ ماشاء اللہ سبحان اللہ سبحان اللہ. جی فرشتے پیچھے رہ گئے، آمنہ دا لال اگے لنگ گیا. سبحان اللہ. علامہ اقبال ایک شعر سامنے آ گیا، اس لنگ گئے تو منو سامنے آ گیا ہے. کوئی اندازہ کر سکتا نہیں اس کے زور بازو کا. علامہ نے کہا میں تے تکو تکی پنجابی شروع کر دی تھی کہ جو اردو بولی نالے پہلی ملاقات بندہ کہنا ہے اے چنگے اپنے پیران دا پوترا بولایا جو سانو تے گل ہی نہیں سمجھ آئی. جی کیونکہ اعلان کرنے دے اعلانہ دیاں رغبتاں تو منو پتہ لگ رہے سی، انہاں دیاں رغبتاں کوئی ہور ہی پاسے اڈاریاں ماریاں پھر دیاں، اللہ خیر ہی کرے. سبحان اللہ. ظاہری گل ہے اتھے تسی نواباں دیاں پٹیاں دے کول رہندے ہو تے نواباں دی پٹی دے نیڑے جائیے نا تے پاکستان دے قانون ٹوٹن لگ پیندے نے. قرب دے کوئی نہ کوئی اثرات تے ہونے نے، قانون تے ٹوٹنے نے. اللہ اللہ سبحان اللہ. ڈرو نا سبحان اللہ کھو. سبحان اللہ. کدی کدی بہت ساری ذاتی چیزاں منو نا تنگ کرن لگ پے نے کہ میں وچ رک کے نا تھوڑی جی ٹھوکائی کرا. پھر میں کہنا نہیں، ایک محمد دے غلامہ دا اے منصب نہیں کہ وہ بس جڑی گل بری لگی تو دے پیچھے پہ گئے. محمد دے غلامہ دا کام ہے کہ درخور اعتنا کرتے ہوئے اگے لنگ جان، رحمتہ دا شعار بن جان. اس لیے میں بہت کچھ چھوڑ رہا ہوں اور رب دے سپرد کر رہے ہیں. اس ہستے کے کچھ ایک ضرور جملہ عرض کرانگا. مہمان دی تکریم دے کچھ اپنے علاقائی آداب بھی نے، انہوں نے بھی مد نظر رکھنا بہت ضروری ہے. سبحان اللہ. جی فرشتے پیچھے رہ گئے تے آمنہ دا لال اگے لنگیا. اقبال نے کیا کوئی اندازہ کر سکتا نہیں اس کے زور بازو کا. اجی او دے باواں دا ٹل کون کا اندازہ لا سکتا ہے کہ او دیا باواں وچ کنا ٹل ہے؟ ٹل سمجھ دے ہو ہے او بھائی مومن دیاں بازوਆਂ دے زور دا کوئی اندازہ کیا لگا سکتا ہے؟ کوئی اندازہ کر سکتا نہیں اس کے زور بازو کا. نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیریں. جبریل پیچھے رہ گیا تے قرآن دا کاری آپو آپ اگے لگ گیا. جی اے وکری گل ہے کہ قرآن دے کاری نو بلندیاں چ اے زور دین والا کون ہے؟ سبحان اللہ. کون ہے جی؟ اے حقیقت نہیں بھولنی چاہیے. سبحان اللہ. جی جبریل پیچھے رہ گئے، قرآن دے قاری اگے لنگ گئے، ملائکہ پیچھے رہ گئے. عبادت دے میدان چ قرآن دا قاری
اگے لنگیا آدم پیچھے رہ گئے قرآن دا قاری اگے لنگیا صفی اللہ پیچھے رہ گئے قرآن دا قاری اگے لنگیا موسیٰ کلیم اللہ پیچھے رہ گئے قرآن دا قاری اگے لنگیا حسنہ والا یوسف پیچھے رہ گئے قرآن دا قاری اگے لنگیا بینائیاں والے اور دانائیاں والے یعقوب پیچھے رہ گئے اور قرآن دا قاری اگے لنگیا صبرہ والا شعیب پیچھے رہ گیا اور قرآن دا قاری اگے لنگیا حاصلیاں والا لوط پیچھے رہ گیا اور قرآن دا قاری اگے لنگیا اور صبرہ والا یونس پیچھے رہ گیا اور قرآن دا قاری اگے لنگیا اللہ اے اینیاں بلندیاں کس طرح ملیاں تے جواب آیا میں قرآن دے کے اس قرآن دے قاری نو ساری کائنات دے عبادت گزاراں دا سید دیتا ہے شان محمد مصطفیٰ شان محمد مصطفیٰ سبحان اللہ قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير پیغام آیا کہ عزتاں دین والا کون ہے جی میرا محمد سوہنا ابتدا ہے لفظ قلتو سبحان اللہ جی میرا محمد سوہنا دسو لوگاں نو مکے دے یتیم نو عزتاں دین والا کلا اونچی بولیو سارے کون اوہو ہاں جی مکے دے یتیم نو ساری کائنات دے یتیمہ دا میرے ول ویکھو چھڑ دو سپیکر ہے نو جی مکے دے ایک یتیم نو ساری کائنات یتیمہ دا جی والی بناڑ والا کلا اینج لطف نہیں آنا پوری مسجد میں اللہ کا نام گونجنا چاہیے جی دس دیو لوگنو مکے دے یتیم نو امام الانبیاء بناڑ والا کلا اونچی بولو اونچی بولیو میں کہا کلا تو سی کہنا ہے اللہ توحید اور رسالت کا باہم امتزاج ہی سیرت مصطفیٰ ہے جی سبحان اللہ میرے سامنے ایک بندہ بیٹھے ہو دیا مچھاں بڑیاں ہی کراڑیاں مچھاں نے بھائی توڑے علاقے دی میں بولی ہے انہوں منو سمجھ نہیں آ رہی کہ منو تران ہستے مچھاں نے واٹے دیتے سو یا مشرقہ نو تران ہستے دیتے سو لیکن سوہنا لگ رہا ماشاءاللہ سبحان اللہ آگو سبحان اللہ تو اس طرح یہ باتیں میں تا کر رہے ہیں کہ توڑا سہمہ پن ختم ہوئے کو پتہ لگے شاری ساڑے اپڑے نہیں منو پتہ لگے تُسی میرے اپڑے ہو سبحان اللہ کوئی نہیں بار سینا لے کوئی نہیں بول دے سبحان اللہ ہاں بھئی اماد اللہ آواز سنی بول دے نہیں آکھو بھئی سبحان اللہ ہاتھ کڑے کر کے کہو سبحان اللہ ایک یتیم نو نبیاں دا امام بنان والا کلا ایک یتیم نو صدیق دیا اکھاں دا تارا بنان والا کلا ایک یتیم نو جی عمر دے
دل دا سہارا بنان والا کلا ایک یتیم نو عثمان دے پیارا دا مرکز بنان والا کلا ایک یتیم نو ہجرت دی رات علی دے اتے اعتماد کرن دی توفیق دین والا کلا ایک یتیم نو مکے دیاں سرداریاں او دے قدماں تے قربان کروان والا کلا ایک یتیم نو مدینے دیاں سرداریاں او دے قدماں تے قربان کران والا کلا ایک یتیم فرشتیاں نال بوتیاں بلندیاں دین والا کلا اللہ ایک یتیم نو عرب و عجم دیا شاہیاں او دے قدماں دے اتے قربان کر سبحان اللہ سبحان اللہ تیریاں خیراں اترا سبحان اللہ جی پھر کہو ذرا سبحان اللہ سبحان اللہ کہندے جو میں چاہ پی لا ذرا سبحان جی جی وہ بجلی کا کڑکا تھا میرے بڑے شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ میرے تواڈے پتہ نہیں ایسن کہ نہیں میرے شاہ صاحب وڈے بابا جی وہ رحمت اللہ تعالی علیہ آج منو کو بندہ پہ کہندا سی مولوی سعید کو اللہ اجر دے شاہ جی ڈھوک زمان تے تھمے علی تے جھور تے چکڑالا اے جی شاہراں دے مریداں دا علاقہ سی میں کہا میں تے پہلی باری آیا 20 ورے ہو گئے منو تقریرہ کر دیا چنگے مرید نے بھائی میں نے کہا نا ان کی پرواز کہیں اور ہے اللہ اللہ کہو سبحان اللہ کہو سبحان اللہ سارے محبت میں رکھو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اوس شرم حضور دے جدوں کیتے اساں نیندراں وچ دیدار کیتے میں نے حضرت شاہ جی کے اشعار سناؤں گا آپ کو میں کبھی کبھی مستی توحید میں اور مستی سیرت میں سرشار ہو کے یہ اشعار پڑھتا ہوں سنیں اوس شرم حضور دے جدوں کیتے اساں نیندراں وچ دیدار کیتے میں جگراتیاں وچ ناکام رہیا میں جگراتیاں وچ ناکام رہیا میرے نیندراں بخت بیدار کیتے جی سبحان اللہ جی محنتاں مارن والے تھے رب نو لب دیا آیا بڑیاں محنتاں پہ مار دے سن توجہ کریو ایک جملہ عرض کراں گا سبحان اللہ جی مشقاں کرن والے عبادت دے مظاہرے کرن والے مدتاں تو عبادت دے مظاہرے کر دے پیسہ لیکن منزل انہاں نوں نہیں سی پی لبدی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جنت دیاں لوڑا جی انہاں دے پیشے نظر رہیاں اور وہ محنتاں مار دے رہے جی موسیٰ دے منن والے محنتاں مار دے رہے عیسیٰ دے منن والے محنتاں مار دے رہے ابراہیم دے منن والے محنتاں مار دے رہے جی جی جنت دی لوڑا انہاں دے پیشے نظر نہیں آ میرے بخت اینے جاگے کہ منو رب نو لب دیا ہویا محمد الرسول اللہ لب گئے میں جدو رب نو لب دیا جی آمنہ دلال نو تکیا کہو سبحان اللہ کوئی نہیں توڑی پرواز تھلڑی فضا چھے کدی میرے نال اڈو تو پھر بڑا لطف آئے سبحان اللہ سبحان اللہ جی سبحان اللہ جی ابو بکر نو شوق رب نو لبن دا عمر نو طلب رب نو لبن دی
عثمان نو طلب ہے رب نو لپن دی، علی نو طلب ہے رب نو لپن دی، طلحہ نو طلب ہے رب نو لپن دی، جی زبیر نو طلب ہے رب نو لپن دی، عمار و یاسر نو طلب ہے رب نو لپن دی۔ انہاں طلبہ دے نال انہاں نو نظر آیا کہ رب نو لبدا پیا قرآن دا قاری۔ میرے نیندرہ بخت بیدار کی تھے جی، مکے والے تے ستے ہوئے در قرآن دا قاری رب پہ لبدا سی۔ سبحان اللہ کریو ذرا۔ میں نے عزتوں کے سفر کی بات چھیڑی ہے تو پھر پوری سناتا جاؤں جی۔ مکے دے چودھری تے ستے ہوئے در وجدک ضالا فہدا جی، ملک ستے ہوئے سن جی، ہاشمیہ دا سوہنا لال رب پہ لبدا سی جی، سرداریاں والے ستے ہوئے سن، ہاشمیہ دا لخت جگر رب پہ لبدا سی۔ سن دے پیو وہ سن دے پیو جی جی، اللہ اللہ جی، روم و فارس تک اپنی تجارتہ دے دعوے پالن والے ستے ہوئے دا جی، محمد اپنے رب نو لبدا سی پیا۔ اللہ اللہ، میں کہنا چاہنا مکے دے باسیاں دا نصیب ستیا ہویا سی۔ انہاں دا ستیا نصیب ادو جا گیا جدو انہاں نے قرآن دے قاری نو رب دی توحید دیاں تصدیقہ دے نال جدو او دا مکھڑا تکیا تے انہاں دا نصیبہ جا گیا تے اعلان ہون لگ پیا، کنتم علی شفا حفرت من النار فانقذکم منہا۔ تھوڑا نصیب تے ستے اسی تے نسبت مصطفیٰ نے تھوڑے نصیبہ نو ایسی جاگ لائی کہ جہنم دے کنارے تو چکیا تے جنت دا وارث بنا دیتا۔ جی جی، عزت دین والا کلا جی، سونی کائنات دیاں شاہیاں پیچھے رہ گئیاں تے قرآن دا قاری اگے لنگیا، سرداریاں پیچھے رہ گئیاں قرآن دا قاری اگے لنگیا جی جی، سبحان اللہ۔ روم و فارس دی سلطنتا جی اے دے قدمہ دے تھلے رہ گئیا، قرآن دا قاری انہاں سلطنتو اتے چلا گیا۔ شاہ ہرقل اے دے تو پچھے رہ گیا، اے اگے لنگیا۔ شاہ روم پچھے رہ گیا، اے اگے لنگیا۔ شاہ فلسطین پچھے رہ گیا، اے اگے لنگیا۔ شاہ عرب پچھے رہ گیا، اے اگے لنگیا۔ شاہ روم پچھے رہ گیا، اے اگے لنگیا۔ شاہ حبشہ پچھے رہ گیا، اے اگے لنگیا۔ وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی۔ سبحان اللہ، نہیں کردے مسکران لگ پہ ہو اگے دے سپاٹ چہرے بنائے سے جو بڑے سنجیدہ دے چلو تھوڑے تھوڑے ان مسکران تے لگ پہ نے۔ سبحان اللہ جی جی، وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی، عرب کی زمین اس نے ساری ہلا دی۔ اتر کر ہرا سے سوئے قوم آیا اور ایک نسخہ کیمیا ساتھ لایا، اور ایک نسخہ کیمیا اور ایک نسخہ کیمیا ساتھ لایا۔ رہا ڈر نہ بیڑے کو موج بلا کا، اور ایک نسخہ کیمیا ساتھ لایا۔ کھرا اور کھوٹا الگ کر دکھایا۔ کھرا اور کھوٹا جی بولو، کھرا اور کھوٹا الگ کر دکھایا۔ رہا ڈر نہ بیڑے کو موج بلا کا، ادھر سے ادھر
پھر گیا رخ ہوا کا، کبھی کے جو پھرتے تھے مالک سے بھاگے، دیے سر جھکا ان کے خالق کے آگے۔ کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا، کس نے قطروں کو ملایا اور دریا کر دیا، کس کی حکمت نے یتیموں کو کیا در یتیم اور غلاموں کو زمانے بھر کا مولا کر دیا۔ میاں اس یتیم نو ساری کائنات دیا عزت دین والا۔ سبق نال نال یاد رکھیو، کون؟ بولو جی کون؟ یہ تھوڑی عزت نے کائنات دا رب پہ کہندا ہے وہ نجمی دا ہوا۔ ایسے علاقے بڑے پکے پکے حافظ نے سنیا تھے جی ہے وہ نجمی اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما اوہا۔ سبحان اللہ۔ ایک دو چیزیں تب متوجہ ہوا ہوں میں، آپ کی نظر کرتا ہوں اگر آپ کی پوری توجہ ہو تو۔ سبحان اللہ، کیسی عزتہ کائنات رب پہ قسم چکدا ہے، کائنات رب کی پہ چکدا ہے جی۔ تھمے لے دے کو بندہ زوراور ہوئے نا، زوراور ہے بندے نو ایک باری گل آکھے اے بھائی یہ کام میں فلانی زمین کو لے لئیے میں، تے اگلا بندہ آکھے واقعی انہیں کہا ایک باری جو تنو آکھے ہاں لے لئی، نہیں قسم چک کے دسو تو زور آور کہندا جا دفاع ہو جا، مننا ہی تے من، نہیں مننا تے نہ من، میں قسمہ نہیں چھکڑی ہیں۔ سن دے پیو اور سن دے پیو پنجے ہی گل ہے نا۔ اللہ اللہ، رب نالو بہتا کون زور آور ہے؟ اور رب نالو بہتا بھی کوئی زور آور ہے؟ بولو ساری کائنات دے زور آور رب دے زوراں دا مقابلہ نہیں کر سکتے جی جی۔ سبحان اللہ جی جی، قسم چکے ساری کائنات تو بوتیاں زوراں والا جی، ساری کائنات تو بوتیاں وہو القوی عزیز، ساری کائنات نبوتیاں زوراں والا، ساری کائنات نبوتیاں غلبیاں والا، قسم چک کے پہ کہندا ہے۔ آؤ میں دونوں دساں میں قرآن دے قاری نو کیسیاں عزتاں دیتی ہیں جی۔ اللہ سونا جی جی، سبحان اللہ سبحان اللہ جی۔ والنجمی اذا ہوا، سبحان اللہ کریو ذرا۔ والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى۔ میں قسم چک چک کے پہ کہنا اے جڑا جوان مکے دے اندر میرے قرآن دا ہیرو بنیا ہے، اینو میں کیا ہے اج تو پہلے جڑیاں گلاں اپنی مرضی نال کردا سا چلو کردا رہیا ہے، تیری بے عزت تو بعد میں اللہ اے مرضی بنائی ہے کہ تو اج تو بعد اپنی مرضی نال نہیں گلاں کرنیاں، تو او گلاں کریا کر جنہاں گلاں دے اوتے میں رب راضی ہونا وا جی۔ تمہیں تنوے عزتاں بھی دینا، ما ينطق عن الهوى۔ اپنی خواہش نفسانی نو پچھے رکھ کے تو میرے نال گلا نہیں کردا، بلکہ ان ہوا الا
وحی یوحا. سبحان اللہ. توجہ کریو ذرا. سبحان اللہ. تیرا میں قرآن نال رشتہ اتنا مضبوط پڑھا جیتا ہے. ما ینطقو تو حجرہ خدیجہ دے اندر بولے تے قرآن بولیا. تو حجرہ عائشہ بولیا تے قرآن بولیا. تو احد پہاڑ تے بولیا تے قرآن بولیا. تو غار ثور بولیا تے قرآن بولیا. تو اصحاب دی محفل بولیا تے قرآن بولیا. تو طائف وچ بولیا تے قرآن بولیا. تو مکے دے بازاراں وچ بولیا تے قرآن بولیا. تو مدینے دی گلیاں وچ بولیا تے قرآن بولیا. تو فجر وچ آیا تے قرآن بولیا. تو ظہر وچ آیا تے قرآن بولیا. تو عصر وچ آیا تے قرآن بولیا. تو مغرب وچ آیا تے قرآن بولیا. تو عشاء وچ آیا تے قرآن بولیا. تو معلم بنیا تے قرآن بولیا. تو محدث بنیا تے قرآن بولیا. تو محقق بنیا تے قرآن بولیا. تو مفسر بنیا تے قرآن بولیا. تو حسن ونڈیا تے قرآن بولیا. تو بیان کیتا تے قرآن بولیا. تو اذعان دسیا تے قرآن بولیا. تو اتقان دسیا تے قرآن بولیا. تو مسکرایا تے قرآن بولیا. تو رویا تے قرآن بولیا. تو ستیا تے قرآن بولیا. جواب تے ایک دا بھی نہیں جے دیتا. ایسے انتظار رہو کہ مکن کے کیڑے لے ہے. انی محبت نال ساتھی کو نعرہ بزرگاں اکابر دا لائے. میرا تے نہیں. اکابر جنہوں نے توحید دی خدمت صحیح معنی کی تھی تو پھر محبت نال آکھیا کرو زندہ آباد. جی سبحان اللہ سبحان اللہ. جملے پہ غور. قرآن کی آیت پیش کرنے لگا ہوں. مولوی سعید صاحب توجہ ہے. سبحان اللہ. پھر بھول گئے سبق. سبحان اللہ سبحان اللہ. تھوڑی ہوں کیمرے دی سیٹنگ خراب ہو جائے نہیں کہ دل میرا پکڑتا کہ تھوڑی تقریر ہوں کھلو کے کرا ہے. اچھا جی اللہ نے سیٹنگ ساری خراب ہو جائے. بس میں پھنسیا ہوں ہو گیا. اچھا کرو کرو کھڑا کرو کھڑا کرو. سبحان اللہ. آخی جائیے ذرا صبح اللہ دا ذکر کرو سارے. اللہ وہ نظر آ رہے ہو بھائی. ٹھیک ہے چلو تھوڑا جا اور اگل کرو. اللہ اللہ جی سبحان اللہ. پھر آخیو ذرا سبحان اللہ. محبت سے کہو تاکہ ترنم میں تسلسل رہے. سبحان اللہ سبحان اللہ. جی جی کہنا پوے گا او یتیم جنہوں کوئی مائی اپنی کچھڑ نہیں چک جی. پتہ نہیں تسی ہن گود نو کی کہندے ہو. اسی کہنے کچھڑ سینے نال لانا. اللہ میں تو ویسے فٹافٹ سمجھ گیا تھا. ایتھے میں اونچی جی بلڈنگ دیکھی. میں ساتھیوں نے کہا میں کو تھمے علی ایڈا محل بنے ہیں. انہوں نے کہا شاہ جی یہ مارکا ہے. وہ میں کو مارکا کی ہوتا ہے. انہوں نے کہا جی تھی اتنے ملاقاتاں کرنے. میں کہا اچھا دارا ہے. انہوں نے کہا ہاں جی ہاں جنہوں تسی دارا کہنے اسی مارکا کہنے. سبحان اللہ جی. تو ایدیاں ایک دوجہ دیا رمضان سمجھنی چاہیے دیا نے. سبحان اللہ سبحان اللہ. جی جی اللہ اللہ. میں دا قرآن دے نال انج میں اس قاری دی نسبت بنائی ہے. جی اے بولے تے قرآن بولیا. اے تولے تے قرآن تلیا. جی قرآن بولیا اللہ اللہ. جی اے مسافر بنیا تے قرآن بولیا. اے مہاجر بنیا.
गुस्सा भी तो मेरा कटवाया करो, बोलते चलते है कोई नहीं हो जी। ए मुसाफिर बनया, इन्ना सबक पकवाया, की बोलिया? बोलो सारे, की बोलिया? मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा। सुभान अल्लाह जी। इन हुवा इल्ला वह्युन यूहा जी। ए मक्के बोलिया ते कुरान बोलिया, ए ताइफ बोलिया ते कुरान बोलिया, ए मुहाजिर बोलिया ते कुरान बोलिया, ए मुअल्लिम बन के बोलिया ते कुरान बोलिया, ए हाकिम बन के बोलिया ते कुरान बोलिया, आदिल बन के बोलिया ते कुरान बोलिया, सादिक बन के बोलिया ते कुरान बोलिया जी। असहाबे पैगंबर दी महफिल च बोलिया ते कुरान बोलिया जी। नमाज़ां बिछाया ते कुरान बोलिया, मिंबर ते बैठिया ते कुरान बोलिया जी। सजना दी महफिल च गया ते कुरान बोलिया जी। दी गैरा दी महफिल च गया, की बोलिया? मा यंतिकु अनिल हवा जी। सुभान अल्लाह जी। जिथे भी गया ਇਹਦੇ ਨਾਲ कुरान कुरान। सुभान अल्लाह सुभान अल्लाह जी जी। ਇਹਦੀ हर महफिल जी कुरान दे नाल सजी हुई है, सजी हुई है। अल्लाह अल्लाह। ओए लोगो, ए जागदा होवे ते कुरान बोलिया, ए सुतिया होवे ते कुरान बोलिया। या अय्युहल मुज़म्मिलु कुमिल लैला या अय्युहल मुज़म्मिलु कुमिल लैला इल्ला कलीला निस्फहु अव इंकुस मिन्हु कलीला औ ज़िद अलैहि वरत्तिलिल कुरआन तरतीला। ए सुत्या होया जी ते अल्लाह करीम इनू सुते हुए इनू कुरान बोल बोल के उठा रहे ने। ओ मेरा सोहना जी, सारी रात ना सुता रहा कर, कुरान दा कारी सारी रात सुता रवे, ए गल ढुकदी नहीं। ये भी तुहाडी बोली दा लफ्ज चोरी कीता मैं, ए गल मैं बड़ा तजर्बे कर करके इस नुकते ते पहुंचा कि गुजरात दी पंजाबी दे आइन कलमे नूं विशकार वाले लफज नूं जिस लफज दे दरम्यान मौलवियों नूं पता होना आइन कलमा, गुजरात दी बोली दे आइन कलमे नूं पेश दे दिओ ते मियां अली दी बोली बन जाती है। सड़क नूं सड़क है जी, और बड़ी बड़ी बड़ियां पेशा ने विच तुहाडियां। सुभान मलुक है, मलुक कुछ में ना पाया यार। अल्लाह अल्लाह। चलिए अब यहाँ फनस जाऊंगा तो मुछों नूं भी पेश ही दी है तुसी, पेश भी उत्तेले पास ही होती है। सुभान अल्लाह आखो सुभान अल्लाह, फिर ढिले पै देंगे सुभान अल्लाह, फिर आखो सुभान अल्लाह। जी या अय्युहल, हाय हाय क्या अंदाज है खुदा की, किड्डे प्यारे न लगन। या अय्युहा, ऐ मेरे सोहणिया चादरा वालिया। सुभान। या अय्युहा, क्या कहने सुभान अल्लाह। या अय्युहा अल मुज़्ज़मिल, एनू कहते जे इज्जत, और लोगों एनू कहते जे इज्जत जी। आसमाना दा रब पिया कहंदा है, फर्शां दे उत्ते सुते होए एक यतीम नू मैं आसमाना दा रब आ, मैं रब्बुल आलमीन आ, मैं अला कुल्ली शैइन कदीर आ,
میں تے اوہاں انما امرہ اذا اراد شیئا ان یقول لہو کن فیکون، میں تے اوہاں جدا پیغمبر ترلے کردہ رہے اللہ میں 950 سال تیری توحید دیا خدمت کیتیاں نے، میرا پتر میری اکھا دے سامنے ڈب دے پیا، اللہ بچا دے میرا بچہ، تے میں انہوں بھی خاطر اچ نہیں لے آندا، میں انہوں بھی کیا ہے پتر پتر کی تھی تے تیری میری یاری ٹوٹ جائے گی، میں تے اوہ جڑا اپنے خلیل نوں اگچ کدوا دینا تے میں کوئی جی پرواہ نہیں کردا، اللہ اللہ پیو دے کھروں کھڈوا دینا پرواہ نہیں کردا، میں تے سمجھدا لیکن او قرآن دا کاری تیریاں کنیاں نرالیاں عزتاں نے منو تیریاں پرواواں نے جی ہر ویلے ایسے خیال وچ رہنا کہ میں محمد دی پرواہ کراں، ہن میں تینوں ستیا ویکھیا تے میں تیریاں پرواواں کر کے کہنا یا ایھا المزمل، میں جو کسی دی پرواہ کردا ہی نہیں، اور میں جو کسی دی پرواہ بول دیتے ہے کوئی جو میں جو کسی دی پرواہ جی سبحان اللہ جی یا ایھا المزمل، یعقوب روندا رہیا، 2-3 گلاں سنو تاکہ یا ایھا دے خطاب دی لذت محسوس ہوئے تو آنو ہی، سبحان اللہ کہو ذرا سبحان اللہ، یعقوب روندا رہیا ربا میرا پتر گواچ گیا ہے، یعقوب روندا رہیا میں کوئی پرواہ نہیں کی تھی، پھر روندا رہیا میں کوئی پرواہ نہیں کی تھی، اور روندا رہیا میں کوئی پرواہ نہیں کی تھی، اتھرو کڈ کڈ کے اکھاں دا چانن مکا بیٹھا، سن دے پیو، میں قدرہ تقدیرا، میں اپنے حسابہ دے مطابق کائنات نو چلاندا رہیا، سن دے پیو، کان امر اللہ قدر مقدورا، میرا ایک اپنا اندازہ میں وہ دے مطابق کائنات چلاندا رہیا، میں وچ ادھر ادھر رکیا نہیں، سن دے پیو، اور سن رہے ہو توحیدیو تھمے علی دیو، سبحان اللہ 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 جی جی، یعقوب روندا رہیا پتر گواچ گیا، اللہ اللہ تو دعائیاں پاندا رہیا، انما اشکو بسی وحزنی الاللہ، تو اسی بھی مسئلہ پکا لو یہ مسئلہ توحیدیو جی، اے مولویاں نے بیڑی پار نہیں تے لانی، توحیدیاں دی بیڑی پار لان والا کلا، اونچی بولیو ذرا میرے نال جی جی، توحیدیاں دی بیڑی پار لان والا کلا، اے سورہ دے سوداگر مولویاں نے او بیڑی توحیدیاں دی پار نہیں لانی، پار لان والا کلا، بولو کون؟ سارے بولو کون؟ خطابتاں دے سودے کرن والے مولویاں نے بیڑی پار نہیں لانی، او بیڑے پار لان والا کلا، او بولو ڈر دے کیوں؟ کون؟ سارے بولو کون؟ کون؟ جی جی، کسے پیر تے پیرزادے نے پھوکا مار کے توحیدیاں دی بیڑی پار نہیں لانی، گجرات دے پیر بھی توحیدیاں دی بیڑی پار نہیں لا سکدے، بیڑیاں نو پار لان والا کلا، کون؟ بولیے کون؟ جی جی، اللہ اللہ، اس واسطے دعائیاں دے دے کے میرا بندہ کہندا رہیا اشکو بسی، میرا رونا دھونا، میرا منگنا تنگنا، میری دوڑا تے دھپا، میری آہو زاری تے میری صدہ تے سورا، یہ بڑے شاہ صاحب لفظ بولتے تھے صد تے سور جی، صد تے کہ آواز ماری او مولی حماد اللہ دے دے ایدے تک پہنچ گئے، صد تے سور کہ
بڑا ہی بندہ بے دہانا ہے تے میں او چیخ چیخ کے ہانگرے مار مار گا گل سنی ہوئے ہاتھ بوائی ہوئے اے دے سور سبحان اللہ سبحان اللہ جی جی اونچی بلا تے میں اللہ نو بلا رو رو کے بلا تے میں اللہ نو بلا ہس ہس کے بلا تے میں اللہ نو بلا جڑے ویلے بلا تے میں اللہ نو بلا جی پتر منگنا ہی تے کوئی پیر ککھ نہیں دے سکدا دھوکے دے دینی پیر کہ میں لکھ لکھ کے تینوں کوئی شے دے دیاں گا پتر لب جائے گا ساری کائنات دے پیر کاغذ کالے کر دے تے پتر نہیں دے سکدے پتر دے دھیا دین والا کلا بولو سارے کون بولو سارے کون جی اللہ اللہ ساری کائنات پیر پھوکا مار مار پھیپھڑے مکا لیں ساری کائنات پیر پھوکا مار مار پھیپھڑے مکا لیں تینے تیریاں دکاناں نو برکتاں نہیں دے سکدے او میاں برکتاں دین والا کلا کوئی نہیں بول دے تھمے علی علی نیرے تھم ہی بن کے بیٹھے ہو بولو کون تھم تے ہوندا بڑا اپنی جگہ تے ٹک جائے او دی بنیادی شناختے ہوئے ہلے جلے نا اپنی جگہ تے جے او دی تعریف کریے تے پھر او تھم انہوں کہندے نے جڑا آپ بھی ٹکے تے چنگیاں بھلیاں بلڈنگاں نو بھی ٹکا لے ہے سبحان اللہ بولو پھر سارے سبحان اللہ انما مریم عبد اللہ کوئی اشارہ کری نہیں کہ ساری رات اتنے ہی نہ لگے رہیے پتہ نہیں تیرے مرغیاں نے ہضم ہونا ہے کہ نہیں ہونا انما ہے اینک کتھے میری سبحان اللہ آکھو سبحان اللہ آکھو جی سبحان اللہ پھر محبت دل آکھو جی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ انما اشکو بسی وحزنی الاللہ اتھرو پونجن والا کون بولو سارے کون جی اے اتھرو کٹ در ہے میں پرواہ کوئی نہیں کی تھی پترا آکے جی جھوٹ بولیا کمیز نو جی جھوٹا لو لا کے لائے آگے کہنے ابا جی اسی کھیڑ دے بساز دے جی پتہ نہیں لگیا جی دے بھیڑیا ادھروں نوابہ دی پٹی چو کوئی شے آئی ہے تے کھا کھو گئی ہے جی اللہ اللہ سبحان اللہ کہو سبحان اللہ نوابہ دیا پٹیاں جو شیمہ انجی غریبہ نل کر دیا نا سبحان اللہ کہو سبحان اللہ سبحان اللہ ہم ساڑھا کوئی قصور نہیں اللہ دے پیغمبر کہنے نے چھڑو یار توڑے نل میں کی گلہ کرا اللہ المستعان اللہ المستعان اللہ ما تصفون جڑے جھوٹ بول دے پہ ہو میں توڑا کوئی چارہ نہیں دے کر سکتا توڑے جھوٹا دا علاج میں کہ میں اللہ سچے کلو مدد منگا مددہ کرن والا کون ہے بولو کون ہے بولو کون ہے رو رو کے ایدیاں اکھاں دی روشنی ڈر گئی ہیں میں پرواہ کی تھی اپنی مرضی دے نال او پتر بڑا وڈا بندہ بنا کے پھر میں انہوں بھیجیا واپس تے دے کرتے نو بھیجیا اللہ اللہ القاہ علی وجہی فلما ان جاء البشیر القاہ علی وجہی
فارتد بصیرا فلما ان جاء البشیر القاہ علی وجہہ فارتد بصیرا. جی یوسف دا کرتا آیا ابا جی دیا منہ دے اتے پایا ارتد بصیرا روشنی واپس آ گئی. تو میں مرضی نال پرواہ کی تھی تے میرا سوہنا قرآن دا کاری ہے ذرا بہتا سو جائیں تے میں عرشاں دے اتے اپنے تیرے انتظار وچ بے چین ہون لگ پڑنا. انہاں ستے ہیں اٹھنا نہیں ہوں میں تیرے انتظار وچ بیٹھا ہوا یا ایھا المزمل. ساری کائنات میریاں پرواواں دے شوقاں وچ لگی تے میں تیریاں پرواواں دے شوقاں وچ لگیا. سبحان اللہ. یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. اٹھ جا ساری رات اٹھ جا. اچھا میرا سجنے منو تیریاں طبیعت دیاں چیزاں دا علم ہے. چلو ساری رات نہیں اٹھ سکدا تے چلو ادھا سے اٹھیں ضرور. کیا انداز ہے ساری رات نہیں نا جاگ سکدا پھر ادھی اٹھی. ویکھی سونیا جے ادھا بھی نہیں ہونا جاگ سکدا تے کچھ وقت تے میں رب واسطے کڈی. کوئی نہیں بولتے سبحان اللہ سے کر دے. کیا خوبصورت جملہ میں نے عرض کر دیا. ساری رات جاگ نہیں سکدا تے ادھی. اچھا سونیا جے ادھی رات نہیں ہونا جاگ سکدا تے سونیا کچھ ویلا تے رب واسطے کڈی. اعوذ علی کیا پرواہ ہے یہ انداز ہے سارا. کچھ ویلا تے میرے واسطے کڈی ہو ہے. ہوئے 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 سبحان اللہ. اینو کہندے جے عزتاں اینو کہندے جے عزتاں. ہمیاں ہیں ہودیاں دے عزتاں. کن فیکون دا مالک رب پہ کہندے اور قرآن دا کاری و مکے دا یتیم و آمنہ دا لال. ساری رات نہ سویا کر میں عرشہ تے بے قرار تیرا منتظر رہنا وا. قم اللیل اللہ اللہ اعوذ علی قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ. سبحان اللہ کریو. او زد یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. آجا سونیا تھمے واری دے چودھری ستے ہوئے نے تے ستے رہن. گجرات دے شاہ ستے ہوئے نے تے ستے رہن. روم و فارس دے بادشاہ ستے ہوئے نے تے ستے رہن. کالا باغ دے نواب انہاں تے ستے ہی رہنا تے ہمیشہ ہی ستے رہن. اے سوندے نے تے سوندے رہن. اللہ اللہ. گجرات دے چودھریاں بھی ساری زندگی ستے ہی رہنا. انہاں تے سون دے ٹیکے لوائے. جی اے سوندے نے تے سوندے رہن. اے سوندے نے تے منو کوئی پرواہ نہیں. منو بولے تو ہے کوئی میں رب نو کوئی پرواہ نہیں. نا تنو تے میں قرآن دے خزینہ دیتا ہے. جعلناہ نورا یمشی بہ فی الناس. جعلناہ نورا یمشی بہ. قرآن جڑے سینے آ جائیں ان بند کمرے بہ کے ہو تے دہائی صرف نہیں دینی.
ਸੁਣਦੇ ਪਿਓ ਜਿਹੜੇ ਸੀਨੇ 'ਚ ਕੁਰਾਨ ਆ ਜਾਏ ਉਹਨੇ ਚੁੰਨੀਆਂ ਲੈ ਕੇ ਬੱਤੀਆਂ ਬੰਦ ਨਹੀਂ ਕਰਨੀਆਂ ਕੁਰਾਨ ਵਾਲੇ ਨੇ ਅੰਧੇਰਾ ਨਹੀਂ ਕਰਨਾ ਕੁਰਾਨ ਵਾਲੇ ਨੇ ਅੰਧੇਰਾ ਮੁਕਾਣਾ ਹੈ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ कुरान वाले ने हनेरा नहीं करना कुरान वाले ने चानन करना है पता नहीं उन चानन भी समझते हो कोई नहीं है अच्छा जी अच्छा अज़मत-ए कुरान अस्सुब्ह बदा अस्सुब्ह बदा मिन तलअतिही सुभान अल्लाह मनु चानन तो याद आ गया अस्सुब्ह बदा मिन तलअतिही वल्लैलु दजा मिन गफरती सूरज ते रोज चढ़ रहा सी लेकिन चानन कायनात दे अंदर नहीं सी हो रहा जदों मैं कुरान दा कारी मबऊस कीता उस दिन कायनात दे उत्ते चानन हो गया रातें सुनिया सुनिया सन दी रातें तो सुंजी सुंजी तुसी की कहते हो रातां सुंजिया सुंजिया सन रातां और बोलते तो है कोई रातां रातां सुंजिया सुंजिया सन मैं तेनू क्या आ सोहणिया कुमिल लैला इल्ला कलीला रातां दियां सुंजियां सुंजियां होण नू जरा बाहर आउण कर जा की करा अल्लाह अजे रत्तिलिल कुरआन तरतीला एक मांगत होवे दूसरा दाता सुभान अल्लाह एक मांगत होवे दूसरा दाता एक सवाली होवे दूसरा झोलियां भरन वाला एक हाजत मंद होवे दूजा हाजत रवा एक फरियाद दी करन वाला होवे दूजा फरियाद रस्सियां करन वाला जी जी एक जरूरत वाला दूसरा जरूरत पूरियां करने वाला जी जेड़े वेले तू आएगा तो मैं तन्नू तसलियां पे देना तू होवे ते मैं न दिया ना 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 वज़ुहा वल्लैली दा सजा मा वद्दअका रब्बुका वमा क़ला वलल्लाखिरतु खैरुल लका मिनल ऊला वलसौफा युतीका रब्बुका फतरदा आ मेरा सोना तन्नू मैं अतावा कर कर के राजी करा आ मेरा सोहना तन्नू मैं अतावा कर कर के बोलो ना तन्नू मैं आ मेरा सोहना रत्तिल कुरआन तरतीला आ मैं तन्नू जी जी वेखते सही तन्नू तेरे यार भी मैं कुरान दे आशिक दे दिते ने मुतालबा है कुछ तो इसलिए मैंने दो चार जुमले अर्ज कर थक तो गया हूँ मैं बहुत लेकिन सुनिए जी जी अवेख मैं तनु अबू बकर दिता है कुरान दा आशिक उमर दिता है कुरान दा आशिक उस्मान दिता है कुरान दा आशिक अली दिता है कुरान दा आशिक काना वक्काफम बि किताबिल्लाह कुरान दे आशिक ने उमर की ने बोलो ना उमर की ने जी सुभान अल्लाह मेरा सोहना तू मैनू बड़ा सोहना लगना है लेकिन मैं तेनू दसना चाहना तेरे वास्ते किताब भी मैं चुन के कुरान वखरा कीता है तेरे वास्ते जी मकाम भी मकाम महमूदा चुन के मैं वखरा कीता है ते तेरे वास्ते यार भी मैं चुन के वखरे कीते ने जी ए तेरा कोई कमाल नहीं ए मैं रब दिया चुनाव है ताई ते मैं अल्लाह पे कहना लौ अनफक्त मा फिल अर्ज़ जमीअन मा अल्लफ्त बैन कुलूबिहिम वलाकिन अल्लाह
لو كنت فظا غليظ القلب لنفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله. میں تیرے نال چن کے لایا ہے. بلال نو میں چن کے لے آندا, صہیب نو میں چن کے لے آندا, عمار نو میں چن کے لے آندا, طلحہ نو میں چن کے لے آندا, حمزہ نو میں چن کے لے آندا, عبید اللہ نو میں چن کے لے آندا, سعید نو میں چن کے لے آندا, سعد نو میں چن کے لے آندا, معاذ نو میں چن کے لے آندا, معوذ نو میں چن کے لے آندا, حسن نو میں چن کے لے آندا, حسین نو میں چن کے لے آندا, علی نو میں چن کے لے آندا, عثمان نو میں چن کے لے آندا, عمر نو میں چن کے لے آندا, ابو بکر نو میں چن کے لے آندا, جنہاں نو میں چن کے او 14ویں دا چن تیرے آلے دوالے تارے بنا کے بٹھایا ہویا ہے. لا تطرد الذین یدعون ربہم, لا تطرد الذین, توحید دی ستاریاں نو اپنے کولوں نہ اٹھائی. اور قرآن دی 14ویں دا چن اے توحید دی ستاریاں نو اپنے آلے دوالے پرا نہ کری. تیرا 14ویں دا چن ڈھک داتا ہے تیرے آلے دوالے صدیق و عمر ہون. لا تطرد الذین, لا تطرد الذین, لا تطرد الذین. پتہ ہی منو کیوں ابو بکر چنگا لگدا ہے, پتہ ہی منو عمر, عثمان, علی, طلحہ, زبیر, تیری ازواج مطہرہ, تیرا اہل بیت منو کیوں بہتے پیارے لگ دے نے, کیوں اللہ سونا حجی اس واسطے انہاں نے ویکھیا کہ تو 14ویں دے چن ول انگلی دا اشارہ کیتا ہے, چن 2 ٹوٹے ہو گیا ہے. انہاں نے ویکھیا ہے تنو شکایت ملی ہے کہ فلانا کو کوڑا ہو گیا ہے, تے تو اپنی تھک مبارک اس خوہ وچ پائیے تے پین والے نے پیتا ہے تے خوہ مٹھا ہو گیا ہے. انہاں نے ویکھیا ہے کہ تو نماز دی حالت دے اندر بیت المقدس والمو کیتا ہویا ہے, تیریاں خواہشاں رب نے بجھ لیاں, پھر رب نے منگن تو بغیر تینوں کہہ دیتا قبلتن ترداہا. او محمد سوڑا تو بندہ رب دی مرضی دا تے قبلہ تیری مرضی دا. میرے شاہ جی کا جملہ آپ کی نظر کیا میں نے جی, میرا محمد سونا تو بندہ میری مرضی دا تے چل قبلہ, بولیو آخری بات ہے, تے چل قبلہ, بولو نا سارے, فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا, تیری مرضی دا. کہو سبحان اللہ, کہو سبحان اللہ. تو بندہ میری مرضی دا چل قبلہ تیری مرضی دا. سبحان اللہ. انہا منظر ویکھیا ہے کہ قبلے دی طویل ہو رہی ہے, انہا منظر ویکھیا ہے کہ تسی تراچی ام ہانی دے حجرت موجود سو, بستر تے کوئی وٹ نہیں پیا, بستر دی گرمی کوئی ختم نہیں ہوئی, تے تسی صبح آئے ہو, تسی آ کے کیا میں بیت المقدس گیا سا, 1.25 لاکھ نبیوں نال ملیا وا, اوتھے مصلی پیا ہویا سی, سارے نبی پچھے سن, کوئی مصلی تے نہیں سی پہ کھلوندا. تے میں جدوں اوتھے پہنچیا منو کیا گیا ہے, قرآن دا قاری آ گیا ہے, مصلی امامت تے قرآن دا قاری کھلوئے گا. سن دے پیو جی جی. تو اپنے سجنہ نو دسیا ہے, انہاں بستر وال نہیں ویکھیا, انہاں وقت وال نہیں دیکھیا, انہاں نے تیرے گلاں دے اوتے کوئی سوچ وچ نہیں پے. انہاں کہیا جے محمد کریم کہندے نے پے تے سچ پے کہندے نے. سبحان اللہ, کہو سبحان اللہ. کہاں سے اٹھا کے میں کہاں لے گیا. مجھے مطالبہ کیا کہ اصحاب رسول پہ تھوڑی سی بات کرنا, تو اس لیے میں یو ٹرن میں نے لیا. یہ عمران خان والا یو ٹرن نہیں ہے, یہ قرآن والا یو ٹرن ہے. سبحان اللہ. کہو سبحان اللہ, کہو سبحان اللہ, اور آکھو سبحان اللہ, اور پھر آکھو سبحان اللہ.
اور سویرے بے شک اتنے نمل جھیل تے نہ آئیو جیڑے اکے بیٹھے ہو اج تے آکھو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. بس کریے تھک گیا بڑا. حاجت روا مشکل کشا اللہ جی جی کلا بندے ہی منو لگتا کو میرا عاشق بیٹھے باقی سارے کو میرے دشمن بیٹھے نے بچارے کا ساتھ سک گیا نعرے لا لا نعرہ یار جواب دیں دے کہ نہیں دیں دے لا نعرہ نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ اہل بیت توحید و سنت ماشاءاللہ ماشاءاللہ اے ٹھیک حق ادا کی سبحان اللہ. تو انہاں نو کیا ہے کہ میں راتوں رات یا رسول اللہ کنج گئے ہو. تو انہاں نو کیا ہے کہ نوریاں دے سردار جبریل جنت دی سواری لے کے میرا نوکر بن کے آیا سی. میں ستیا ہویا سا منوں نے اٹھایا سی. انہیں کیا رب دا پیغام ہے جا جا کے میرے محمد نو میرے عرش تے لے کے آ. سبحان اللہ. جا جا کے میرے محمد نو میرے عرش تے لے کے آ. میں اٹھیا انہیں منو ایک سواری تے بٹھایا اینی تیز سواری کہ انسانی نظرہ او دی اپروچ تے نہیں پہنچ سکدیا. میں پلک جھپک دیا بیت المقدس پہنچیا. اوتھے خلیل اللہ کلیم اللہ کلمت اللہ ذبیح اللہ صفی اللہ سارے ہاتھ بن کے کھلوتے نے. انج لگتا جس طرح کسی دا انتظار بڑا مدتاں تو کر رہے نے. جوں ہی میں اتھے گیا تو سب نے گیا آ گیا جے بھائی قرآن دا قاری مرحبا بنبی اللہ. انہوں نے کوئی اعتراض تیرے یاراں نے نہیں کیتا. انہوں نے کہا جی آمنا و صدقنا. آکھو سبحان اللہ. ابو بکر نے آ کہن والا کون ہے؟ یہ محمد الرسول اللہ کہندے نے آمنا. ہائے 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 سبحان اللہ. جی جی تو انہوں نے دسیا کہ میں پھر اگلا سفر شروع کیتا راتوں رات. پہلا سمان دوجا سمان تیجا چوتھا پنجواں چھواں ستواں جی جی بس ستا سمانہ دیا سیرا کر کے آیا. انہاں بستر ول نہیں دیکھیا انہاں ام ہانی دے حجرے ول نہیں ویکھیا. انہوں نے کوئی تردد نہیں کیتا. انہاں بیک زبان کیا ہے یا رسول اللہ صدقتا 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 یا رسول اللہ تسی جو کیا ہے سچ کیا ہے سچ کیا ہے سچ کیا ہے. اس ہستے میں تنو کہنا چاہنا لا تطرد الذین یدعونا. انہاں معجزات النبی نو دیکھیا انہاں تیرے کمالات نو دیکھیا انہاں تیرے معجزے نو ویکھیا لیکن تیرے کول بیٹھے ہوئے تیرے یار جدو کدی پھس جان تیرے کولو منگدے نہیں رہندے تیرے کول نے تے منگدے اللہ کولو نے. کدے کولو منگدے نے کیونکہ انہوں نے تیری سیرت دا پیغام من لیا. انہوں نے کہ عزتہ دین والا کون ہے؟ عزتہ دین والا کون ہے؟ عزت سے میرے محمد میں تیرے سینے قرآن دا نور پایا ہے. جعلناہ نورا میں تینوں قرآن دا نور دے دیتا ہے. یمشی بھی فی الناس کریا کریا بستی بستی میرے قرآن دیا دعائیاں دیندہ جا. جی اج اشاعت التوحید و سنت والے تو نوجوانوں نے توحید و سنت والے وہ بھی کریا کریا یہ دعائیاں پہ دیندے نے. اور لوگو کوئی نبی تے کوئی ولی کوئی کتب تے کوئی ابدال موت تو بعد پکارا نہیں جے سڑدا پکارا سنن والا کلا کون؟ اج دہائی اشاعت التوحید و سنت دے لوگ پہ دیندے نے. تے عنایت اللہ شاہ دا خاندان تے پوترا بھی پکے قلعے تے کھلو کے قرآن دے دلائل دے نال اے دہائی پہ دیندا ہے کہ درود و سلام دعائے اوتھے روضۃ الرسول تے جا کے پڑھیے اوتھے بھی دعائے ایتھے پڑھیے ایتھے بھی دعائے تے دعاواں سنن والا کلا. وآخر دعوانا الحمد للہ رب العالمین. اللہم